فضل تیرے نال لوہے تر نسبت سارے شیمان بچو چونکہ بولو حضرت سبحان اللہ لکھاں لکھاں میرے میری نو لگ جے مسافر ہوئے
اور اسے حوالے نال ایک دو اشعار کلام دے پیش کرنا جڑا حج جو کے بولو سبحان اللہ میں نو 10 منٹ ملے نے میں 9 منٹ تے بس کر دیناں جی بولو ذرا تو جو ہے میرے کملی والڑیا میرے مرن تے آ جائی آ جائی آقا آخری ویلا ہوئے تو آڈی دید ہوئے ساڈی عید ہوئے ایمان دریا رکھے میں دے کہنے میرے کملی والڑیا ساجے مرن دے آ جاوی اکھاں تارے لگیاں آنے سونیا اکھاں تارے لگیاں نے دیداری کرا جا ای سورے آدھی دار کرا جاوی میرے کملی والڑیا ساڈے مرن دے آ جاوی روح نکل کے توجہ روح نکل کے ٹر گئی ہے اکھاں پھر بھی کھلیاں نے روح نکل کے ٹر گئی ہے اکھاں پھر بھی کھلیاں نے اے راہ تیرا تک دیاں نے ایک جھلک بھی کھا جائے سورے آ تیرا تک دیاں نے بولو ایک جھلک بکھا جائی اکھاں تارے لگیاں نے دیدار سارے بولو دیدار کرا جانی مینوں غسل کرا چھڈیا مرن تو بعد مینوں غسل کرا چھڈیا گل کفن نی پا چھڈیا شعر تخیل بیان کیتا ہے کہ مینوں غسل کرا چھڈیا گل کفن نی پا چھڈیا بند کفن دے توجہ بند کفن دے بج گئے نے سونیا بند کفن دے بج گئے نے ایک پھیرے دا پایا بھی سونیا بند کفن دے بج گئے سارے
میری تے خواہش ہے کہ صفاں بن کے کھلو گئے نے صفاں بن کے کھلو گئے نے کاش کاش صفاں بن کے کھلو گئے نے جنازہ تے پڑا جامی سونے سونے صفا بن کے کھلو گئے جنازہ تے پڑا جامی اکھاں تارے لگیاں نے ساڈے مرنے